السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہم اپنے بہت ہی پیارے دوست عابد بھائی کے پاس آئے ہیں، ان سے گزارش کرتے ہیں کہ آج ہمیں کوئی پیارا سا کلام سنا دیں۔ تو عابد بھائی ہمارے ناظرین کے لیے۔ آج خواجہ غلام فرید رحمۃ اللہ تعالیٰ علیہ کوٹ مٹن والی سرکار ان کے دو رباعیاں آپ کو سناؤں گا۔ لکھتے نے میں دیکھا میرا یار نہ ویکھے کہ میں نہ ویکھاں تے او ویکھے کتھوں ایڈے میں بخت لے آواں کہ میرے ویکھن دے وچ ویکھے تے یار تا تیرے اندر وسدا تینوں ایویں پین بھلے غلام فریدا گوہ یار تے مریے باویں ویکھے یا نہ ویکھے۔ تے آپ لکھتے ہیں کچھ نین سوالی کچھ نین سوداگر کچھ نین پایاں ہٹیاں کچھ نین سوالی کچھ نین سوداگر تے کچھ نین پایاں ہٹیاں نین نینانو زخمی کر دے اتے نین کریں دے بٹیاں نین نینا دے سودے کر دے اتے نین بھرے دے چٹیاں غلام فریدا لڑنین گئے نے اساں ہور کی کلیاں کھٹیاں غلام فریدا